السلام علیکم، پنج دریاواں دی دھرتی پنجاب تے میرا سوہنا شہر لاہور۔ اچھا جی، پنجاب دے اک شہر فیصل آباد چ آئے آں، بڑا خوبصورت شہر اے۔ تے جو فیصل آباد دا ذکر کیتا جائے تے لو برڈ فینسیئر دے وچ جیہڑا سر فہرست نام آندا اے، لوگ پاکستان توں جاندے نیں یو کے، لندن پیسہ کمان واسطے، تے اسی ایس ٹائم اس جگہ تے موجود آں جو لندن چھڈ کے آئے نیں پاکستان چ پیسہ کمان واسطے۔ کہن دا مقصد ہیگا کہ اگر تہانوں کم کرنا آندا اے، تہاڈی ڈائریکشن سدھی ہیگی اے، تے تسی پاکستان چ رہ کے وی اپنے بال بچیاں دا، اپنے گھر آلیاں دا بڑا سوہنا روزگار چلا سکدے او۔ تے جناب، فیصل آباد آئے آں تے آؤ تہاڈی ملاقات کروانے آں جناب قاسم چوہدری صاحب نال۔ آ جاؤ۔ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام۔ جی چوہدری صاحب، کی حال چال نیں؟ خیریت اے؟ اللہ دا بڑا کرم، تسی سناؤ۔ سب شکر۔ چوہدری صاحب، سب توں پہلے تے بہت شکریہ، تسی سانوں ٹائم دتا جی۔ سر، مہربانی آپ کی۔ لو جی دوستو، اسی پہنچ چکے آں ایس ٹائم قاسم چوہدری صاحب کول۔ تے جیسا کہ میں پہلے تہانوں باہر گزارش کیتی سی کہ لوگ پاکستان توں باہر جاندے نیں اپنے روزگار واسطے، لیکن ایہہ زندہ جاگدی مثال اے پورے پاکستان واسطے کہ ایہہ لندن توں پاکستان چ آئے نیں روزگار واسطے۔ تے گل کرنے جی۔ چوہدری صاحب، کی حال چال نیں؟ سب اللہ دا بڑا کرم، شکر الحمدللہ۔ چوہدری صاحب، پیئرنگ دے حوالے دے نال، برڈز دے حوالے دے نال تے ماشاءاللہ کافی گفتگو ہو چکی اے۔ تے تسی ساڈے دوستاں نوں تے سانوں سب توں پہلے ایہہ دسو کہ تسی لندن وانگڑے شہر نوں چھڈ کے پاکستان آئے روزگار کمان، کی کہنا چاہو گے ساڈے دوستاں نوں؟ سر جی، اپنا ملک ہے پاکستان تے ماشاءاللہ بہت زیادہ پوٹینشل ہے اس ملک دے اندر۔ ٹھیک ہے۔ محنت کرو، محنت دا پھل اللہ نے دینا وا۔ سر جی، محنت کری جاؤ تے اللہ تعالیٰ، سر جی، لندن ہووے یا پاکستان ہووے، برابر ہو جاندا سی کم سارا۔ اچھا چوہدری صاحب، لندن دے وچ زیادہ مزہ آیا روزگار کمان دا کہ تسی لو برڈ دی فارمنگ کیتی پاکستان چ آ کے، ایتھے زیادہ مزہ آیا؟ پاکستان چ زیادہ مزہ آیا، کیونکہ ایتھے ماشاءاللہ گیدرنگ چنگی ہو جاندی ہے، روزانہ کوئی نہ کوئی آیا گیا، ملنا جلنا۔ فیر ماشاءاللہ کاروبار دے لحاظ نال دیکھی جائیے تے لو برڈ دا ماشاءاللہ بڑا چنگا کم آ۔ ٹھیک ہے۔ اسی کر رہے آں، میں کوئی 3 سال توں کر رہیا ماشاءاللہ، 3 سال توں آں ایتھے۔ اچھا، تہاڈی میں اک ویڈیو ویکھی سی نوید شیخ صاحب دے نال، جے تسی ذکر کر رہے سی کہ لاک ڈاؤن توں، جس ٹائم لاک ڈاؤن ہویا تسی پاکستان آئے۔ جی۔ تے اچھا، لو برڈ طوطیاں توں علاوہ تہانوں ہور ایتھے کوئی کم نظر نہیں آیا؟ سر، ہور اس کر کے کم نظر نہیں آیا، کم تے بتھیرے سیگے ایتھے کرن والے، لیکن مینوں اک چیز جیہڑی پسند نہیں سیگی، اوہ سیگا ایتھے ہر کاروباری ایتھے ادھار تے ہے۔ ٹھیک ہے۔ ادھار والا کم اوہ مینوں پسند نہیں ہیگا، نہ کدی کیتا وا، نہ اگے کرنا وا اللہ دے حکم نال۔ ٹھیک ہے۔ تے فیر ایہدے اندر ماشاءاللہ ایہہ گھر بہہ کے کم کر سکدا وا۔ ہن تے بہت ساریاں عورتاں ایہہ کم کر رہیاں نیں اپنے گھراں دے اندر بہہ کے۔ چنگا روزگار آ، تسی کتے جانا نہیں، جیہڑے بندے نے برڈ لینا، اوہنے گھر آ کے لے کے جانا وا۔ بالکل ٹھیک ہے۔ تے اس لئی اس پوائنٹ آف ویو نال دیکھیا جائے تے ایہہ کم مینوں سوٹ کردا سیگا۔ یعنی کہ تہانوں 3 سال ایتھے ہو گئے نیں تے تسی اپنے اس بزنس توں، اس کاروبار توں، اس ہابی توں مطمئن ہو؟ شکر الحمدللہ، اللہ دا بہت کرم۔ اچھا، تہاڈی فیملی، جیسا کہ تہاڈے نال اکثر ملاقات ہوندی ہے ساڈی، تے تسی دس دیو کہ تہاڈی فیملی اس ٹائم we London چ ہیگی ہے۔ ہاں جی۔ تے تسی اوتھے لندن وی آندے جاندے ہو کہ 3 سال توں اوتھے ہی بیٹھے جے؟ نہیں سر جی، میں بلکہ ہنے آیا واں، تقریباً 2 کو مہینے پہلے آیا لندنوں واپس۔ اچھا جی۔ تے انشاءاللہ تعالیٰ دسمبر یا جنوری چ میں فیر جاواں گا لندن۔ تے سال چ میرے چار کو چکر لگ ہی جاندے نیں۔ تقریباً میرے خیال نال 4، 4.5 لکھ دی ٹکٹ ہیگی ہے۔ جی، میں پچھلی واری جس ویلے گیا سیگا، اس ویلے اوتھے بچیاں نوں چھٹیاں سیگیاں۔ ٹھیک ہے۔ تے 6 لکھ روپے دی ٹکٹ سیگی۔ ٹھیک ہے۔ اگر 5 لکھ دی وی لگاؤ تے چار چکر 20 لکھ روپے بندا ہے۔ ایسے ہی ہے جی؟ انج ہی ہے۔ تے اوہ 20 لکھ روپے طوطے ویچ کے۔ سر جی، اسی جیہڑے برڈ والے نیں نا، سانوں پیسیاں دی قدر رہی نہیں۔ اوہدی وجہ ہے کہ ماشاءاللہ اللہ تعالیٰ نے ایہدے اندر برکت ہی اینی دتی ہے۔ پتہ نہیں اسی ایہناں نوں دانا پانے آں، اوہناں دیاں دعاواں لگدیاں سانوں۔ سبحان اللہ۔ تے برکت ہی اینی ہے تے کدی ایہہ چیز فیل ہی نہیں ہوئی تے پلیوں کدی وی نہیں گیا تے مطلب طوطا ویچنا، ٹکٹ کرانی تے چلے گئے، نال بچیاں واسطے شاپنگ کر گئے۔ بہت اچھے جی، بہت۔ پھر پھر کے واپس آ گئے۔ اچھا جی، میں ایتھے اک گل کہنا چاہواں گا کہ میں ایہہ چیز فوکس کیتی ہے، محسوس کیتی ہے، پاکستان دے وچ ہابی دا، شوق دا مل گھٹ اے۔ سب توں پہلے مائنڈ وچ ایہہ آندا ہے کہ یار اسی پیسے کنے کما لاں گے۔ تے جناب، میں اج ایہناں کول سپیشل ٹائم لے کے لاہور توں فیصل آباد آیا واں، قاسم چوہدری صاحب کول۔ تے میرے خیال نال تمام جنے وی لو برڈ فینسیئر نیں نا، جیہڑے کہندے نیں جی لو برڈ دا کم ختم ہو جانا، لو برڈ نہیں وکنا یا جو وی، میرے خیال نال اوہناں دی کافی تسلی ہو گئی ہوئے گی۔ ایہہ بھائی صاحب فیصل آباد موجود نیں، جیہدا دل کردا آ کے مل لینا ایہناں نوں۔ Sir, most welcome. تے لو برڈ دا کم تے ماشاءاللہ چلدا رہے گا۔ ماشاءاللہ۔ اچھا چوہدری صاحب، تسیں، میں تھلے فارم دیکھے نیں جس چ بطخاں وی نیں، ڈاگز وی نیں، شیر وی نیں۔ کجھ ڈراؤنے جانور وی نظر آ رہے نیں، تے اوہناں دا وی شوق نال کر رہے؟ سر جی، ایہہ ماشاءاللہ میں ہن اس تقریباً کوئی 3-4 مہینے پہلے اپ گریڈ کیتا اپنا سسٹم، تے میرا پہلے فارم کسے ہور جگہ تے سیگا۔ ٹھیک ہے۔ تے اوتھوں ہن میں ایتھے موو کیتا۔ ایہہ میرے بزنس پارٹنر نیں، تھلے آ شوق اوہناں دا وا شیراں والا۔ ٹھیک ہے۔ تے اوہ ماشاءاللہ ہن مینوں وی پے گیا وا۔ واہ جی واہ۔ تے اوہناں دی ساریاں دی ڈیرا پورا ہی میرے انڈر آبزرویشن ہوندا تے میں ہی ایہنوں کنٹرول کر رہیا واں۔ ریئل ایگری کلچرسٹ۔ شیر وی میں ہی سانبھ رہیا تے مور وی ہیگے نیں، کتے وی ہیگے نیں تھلے۔ ماشاءاللہ۔ تے اوہ چل رہیا جی ہن ذرا۔ تے شیر دے بچے بُچے ویچدے او تسیں؟ سر جی، اوہ ظاہری گل آ۔ بریڈ آئے تے فیر؟ بریڈ آئے تے دے دیندے ہوندے آں۔ جی، میں ایتھے کہنا چاہواں گا جو اوہ کہہ رہے نیں، ریئل ایگری کلچرسٹ، ماشاءاللہ۔ شکریہ۔ اچھا چوہدری صاحب، ہن تسیں اگر محسوس نہ کرو تے ساڈے دوستاں نوں اپنا کوئی سیٹ اپ دکھاؤ، برڈز دکھاؤ تے پیئرنگ وغیرہ دے حوالے نال گل کریے۔ سر، آئیے، بسم اللہ۔ چلو جی، اودھر چلدے آں۔ چوہدری صاحب، مینوں اودھر فریج وی نظر آ رہی اے، کجھ کچن دا ماحول نظر آ رہیا اے۔ جی۔ تے کی لو برڈ واسطے کچن وی بنایا اے جی؟ ایہدا پراپر کچن بنایا اے ایہناں واسطے۔ بچے نیں جی ساڈے، سانبھنا پیندا پراپر طریقے نال۔ ٹھیک ہو گیا۔ ایہہ دکھاؤ جی ساڈے دوستاں نوں، ماشاءاللہ، ایہنوں کہندے نیں جی شوق۔ پورے پراپر طریقے نال ہر چیز، ماشاءاللہ، ویل مینیجڈ۔ ماشاءاللہ جی، ایہنوں کہندے نیں جی شوق۔ Everything is managed، نظر آ رہی اے مینجمنٹ ہوئی اے، صفائی ستھرائی۔ سر، اجازت اے میں کھول لواں؟ سر، بسم اللہ۔ او ماشاءاللہ، ایہہ دیکھو جی۔ ایہہ انڈے ماشاءاللہ رکھے ہوئے نیں جی برڈ دے، میرے خیال نال 100 فٹ دا سارا سامان پیا۔ تھلے ساری سبزیاں نیں جی اوہدے اندر۔ ایہہ دیکھو جی، سبزیاں وی پئیاں نیں جی۔ ایہہ دیکھو، بند گوبھی اے، گاجر اے، چقندر اے، اوہدے بعد جی ایہہ پالک وی نظر آ رہی اے۔ تے جناب، کہہ سکدے سر جی، فریج صرف طوطیاں واسطے اے۔ ماشاءاللہ، ہر چیز ماشاءاللہ، مزہ آیا شوق دیکھ کے۔ اچھا چوہدری صاحب، ایدھر مینوں کجھ انگریزی دوائیاں نظر آ رہیاں نیں، تے ایس حوالے دے نال ساڈے دوستاں نوں دسو کہ 100 فٹ دے وچ تسیں اج کل کی کی یوز کروا رہے او؟ سر جی، 100 فٹ دے اندر اپنی ساری چیزاں استعمال ہو رہیاں نیں جی۔ ڈفرنٹ، میرے دو تن قسم دے 100 فٹ بندے نیں۔ ٹھیک اے۔ تے اک 100 فٹ بندا وا جیہڑا بچیاں واسطے بندا وا، تے اک 100 فٹ بندا جیہڑے وڈے پیئراں واسطے بندا وا۔ ٹھیک اے۔ سر، ایہہ تے اوہ چیزاں جیہڑیاں تہانوں سامنے نظر آ رہیاں، جیہڑیاں ہڈن چیزاں نیں اوہ ڈفرنٹ نیں۔ ساڈے دوستاں نوں ہڈن وی دسو نا سر۔ ہڈن میں کٹورا 12 لیکوئڈ فارم چ نیں میرے خیال چ۔ سر جی، ایہہ دیکھو۔ او ساڈا ڈان پاشا، ڈان پاشا، ایہہ دیکھ لو سر، پورا ڈبہ بنیا پیا جی۔ ایگ اینڈ بسکٹ ڈان پاشا، ویل ڈن سر۔ سر، اودھر جگہ نہیں سیگی، ایتھے تھلے وی پئے نیں۔ لو جی، ایہہ وی پوری کیبنٹ اینا بھری پئی جے۔ ڈان پاشا، ایتھے وی کیبنٹ بھری پئی اے ایگ اینڈ بسکٹ نال۔ سر، میرے طوطے بہت شوق سے کھاتے ہیں یہ۔ میں نے سارے ایگ بسکٹ استعمال کرنے کی کوشش کی۔ یہ نہیں کہ پاشا میرا دوست ہے تو اس کی، یہ سارا سٹاک آپ کے سامنے پڑا ہوا ہے اور یہ آدھا ہے، آدھا ختم ہو چکا ہے۔ ایس گل دے اتے میں بالکل 110% ایگری کرنا واں کہ واقعی میں وی ایہہ استعمال کروا رہیا واں ایگ اینڈ بسکٹ، تے ماشاءاللہ برڈز ایس طرح کھاندے نیں جس طرح اسیں پورا سال کدی 100 فٹ پایا ہی نہیں اوہناں نوں۔ نہیں، اوہ بھکھے نیں، جداں اسیں کجھ دیندے نہیں اوہناں نوں۔ ہاں، ماشاءاللہ جی، بہت زبردست چیز جی، ماشاءاللہ۔ سر جی، ایہہ دوجے فارمولے نیں سر جی ایہناں دے سارے۔ سر، ایہہ دیکھ لو، چوہدری صاحب دی محبت اے، ایہناں دی شفقت اے، ایہناں نے کوئی چیز ساڈے کول نہیں رکھی۔ اوہناں کہیا جی ایہہ چیزاں، ہر کوئی چیزاں کھول کے سر جی، ویٹ جرم آئل دانے تے لا کے دینے آں برڈ نوں، جیہڑی ایگ بائنڈنگ the issue ہوندا وا، ٹھیک اے۔ اوہ نہیں ہوندا، برڈ ہیٹ تے آ جاندا وا۔ ٹھیک اے۔ ایہہ اوہدے واسطے استعمال ہوندی اے۔ سیم ایسے طرح ہی ایہہ کوڈ لیور آئل۔ ٹھیک اے۔ ایہہ طوطیاں نوں پیندا وا۔ باقی ایہہ میڈیکیشنز نیں۔ مینوں ہن تسیں کمنٹس کر کے دسنا اے، کوئی بریڈر ایس طرح دیاں چیزاں دسدا اے۔ اوہناں نے سر سانوں چوہدری صاحب نے دسے نیں، شیخ صاحب واقعی شاگرد تیار کیتے جے، مزہ آیا۔ سر جی، ہن جس طرح پاکستان دے اندر سپارک نہیں مل رہیا سیگا، ٹھیک اے۔ تے اوہدا الٹرنیٹو سیگا الفا بوسٹر۔ الفا بوسٹر۔ ایہہ تہانوں جیہڑے میڈیکل سٹور، ویٹرنری جیہڑے میڈیکل سٹور نیں، اوتھوں ایہہ تہانوں مل جائے گا۔ ریڈ آئی بچے نوں سروائیو کروان واسطے سب توں بہترین۔ تے ایہہ تسی پانی دے وچ استعمال کراندے او کہ؟ پانی دے اندر۔ اچھا۔ پانی دے اندر سر جی، 1 ایم ایل جیہڑی اے، 1 لیٹر پانی دے اندر پا کے دے دیو اوہناں نوں۔ یعنی کہ جس ٹائم ہیچنگ سٹارٹ ہوئے تے تسی پانی دے اندر سر، اس توں 5 دن پہلے سٹارٹ کرو تے 20 دناں تک مسلسل دیو۔ میں تہانوں ریڈ آئی بچے ماشاءاللہ وکھانا ایہناں دے۔ ٹھیک ہو گیا۔ دوستو، میں ایہناں دی تصویراں شیئر کراں گا۔ ایہہ ماشاءاللہ چوہدری صاحب دی خاص محبت اے نیو فینسیئر واسطے کہ اوہناں کہیا جی ہر کجھ جو میں کر رہیا واں، ساڈے دوستاں نوں دکھاؤ۔ سر، ایہہ فٹورا 12 ایوی فارم دی سب توں بیسٹ پروڈکٹ اے۔ جیہڑے انڈے فرٹائل نہیں ہو رہے، فرٹیلیٹی واسطے one of the best product اے۔ ایہدے اندر وٹامن ای وی اے، پروبائیوٹکس وی اے، ہر چیز اس اک لیکوئڈ دے اندر اے۔ ماشاءاللہ۔ تے ہیگا وی اے ماشاءاللہ چاکلیٹ۔ Chocolate flavour? نہیں، فلیور نہیں، چاکلیٹ کلر اے، سمیل چاکلیٹ والی نہیں ہیگی۔ ٹھیک ہو گیا۔ لیکن اک بیسٹ پروڈکٹ اے، مینوں بہت مزہ آیا ایہدے اندر۔ جیہڑے میرے میل فرٹائل نہیں سی کر رہے، اوہناں نوں میں دتا سر جی، ماشاءاللہ زبردست آؤٹ کلاس رزلٹ آیا۔ ٹھیک اے۔ لوکاں نوں جوواں دا بڑا ایشو آندا۔ مائٹس، سکیٹ یوز ہوندی اے اوہدے واسطے۔ میں نہیں استعمال کردا سکیٹ سر۔ ٹھیک اے۔ ایوی مائٹ، ایہدا سب توں مزیدار کم ایہہ وا کہ ایہنوں صرف تسی پانی دے اندر پیانا وا طوطیاں نوں۔ طوطیاں نے پینا اے پانی۔ ٹھیک اے۔ تے سر جی، تہاڈے طوطیاں دے نہ فیدر والے اوہناں نوں اوہ ہون گے، مائٹس ہون گے، نہ اوہناں دے ایئر مائٹس ہون گے، کوئی تہانوں ایشو نہیں آئے گا۔ ایہہ تسی ہفتے چ اک دن پیانا اوہناں نوں پانی تے تہاڈا زندگی سکون چ۔ میڈ ان یو کے۔ ایہہ میں یو کے چوں لے کے آنا۔ ایہہ پاکستان چوں مل جاندا اے؟ سر، پاکستان میرے خیال چ تے دو تن سپلائر ہیگے نیں، لیکن مینوں آئیڈیا نہیں۔ ہن تسی سر ساڈے دوستاں نوں دسیا، اوہناں نوں بڑی پرابلم آئی اے سکیٹ دے حوالے نال، مائٹس دے حوالے نال، بہت ساری پوسٹاں میں ویکھنا پیا۔ سر جی، ایہہ ماشاءاللہ شیخ نوید صاحب، ڈون پاشا، حارث رئیس بھائی، بہت سارے بریڈراں واسطے میں لے کے آیا سیگا، اوہناں نوں میں ساریاں نوں اک اک ہن نیکسٹ ٹائم تسی ساڈے واسطے وی لے کے آنی اے۔ سر، حاضر۔ ایہہ چیز ایتھوں نہیں ملے گی، پتہ کر لینا، شاید مل سکے۔ خیر بہرحال، ایہہ جیہیاں پہلے چیزاں دکھائیاں نیں، میں ایہناں تصویراں لے لینا واں، میں ان شاء اللہ تعالیٰ تہاڈے دوستاں نال شیئر کر دیاں گا۔ تے جناب، ایہہ قاسم چوہدری صاحب نے ماشاءاللہ ہر چیز کھول کے رکھ دتی۔ سر، ایہہ طوطیاں دے دیکھو، ایہناں دی جس ویلے بریڈ تسی چنگی لینی اے نا، ایہناں تے انویسٹمنٹ کرنی پینی اے۔ ٹھیک اے۔ تسی کہو کہ جی اسی لائیے کچھ نہ، سانوں بس آئی جاوے، ایہہ کم نہیں ہوندا۔ بالکل ٹھیک اے۔ ایہہ فریج اج تسی کھولی، ایہہ تہاڈے واسطے سپیشل تیار نہیں سیگی۔ ایہہ روٹین اے، ڈیلی دی روٹین اے ایتھے۔ ایہہ خوراکاں ساریاں پئیاں نیں، اسی ڈیلی پانے آں۔ بہت مہنگیاں مہنگیاں دوائیاں نیں، لیکن اسی ایہناں نوں دینے آں کیونکہ اسی ایہناں کولوں آؤٹ کم لینے آں۔ بالکل ٹھیک اے۔ اچھا جی، ایہہ فریج وی اج کل 3 لکھ توں گھٹ نہیں جے ہیگی، تے سب لو برڈ دی بدولت ای اے۔ ماشاءاللہ۔ جناب، ماشاءاللہ، اللہ تعالیٰ نظر بد توں بچائے۔ چوہدری صاحب، مینوں بہت خوشی ہوئی، بہت مزہ آیا کہ تسی ہر چیز کھول کھول کے ساڈے دوستاں نوں دکھائی۔ سر، بہت شکریہ۔ ایہہ جی، ایہہ دو الماریاں کھل گئیاں نیں۔ میں چوہدری صاحب نوں کہنا جی، اج اینی شفقت کیتی اے تے ساریاں الماریاں کھول کے ساڈے فینسیئر نوں سر جی، بسم اللہ کرو، آپ ای کھول لو۔ اچھا جی، مینوں اک چیز یاد آ رہی اے، نوید شیخ صاحب، تہاڈا ذکر میں بار بار ایس کر کے کر رہیا واں۔ میں ڈون پاشا صاحب ول گیا ساں، اوہناں نے وی ساڈے کول کوئی اوہلا نہیں رکھیا سی۔ تے ماشاءاللہ شیخ صاحب، واقعی تسی شاگرد تیار کیتے نیں کہ مزہ آیا۔ کوئی چیز لک لکا نہیں گا، جو تسی فائدہ چک رہے او، تسی چاہ رہے او سارے دوست فائدہ چکن۔ سر جی، ساڈی خواہش اے۔ سر جی، آپ ای بسم اللہ کرو، کھولو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ لو جی۔ سر جی، ایہہ سٹاک اے کہ سٹاک ختم نہ ہووے۔ ماشاءاللہ۔ سیزن چ تے ہجے ماشاءاللہ ادھا وا تے ادھا میرا باہروں اجے آنا وا۔ ٹھیک ہو گیا جی، ماشاءاللہ۔ تہانوں ہن ماشاءاللہ جی اپنے تھوڑے بچے وی وکھانے آں۔ مزہ آیا سر۔ آؤ جی، دکھاؤ جی سانوں۔ آؤ جی، چوہدری صاحب کہہ رہے نیں بریڈ کچھ ہیچنگ سٹارٹ ہو گئی اے۔ سر، بچے تہانوں چھوٹے کیہڑے سائز دے دیکھنے نیں، اوہ دسو۔ سر، جیہڑے ساڈے فینسیئر تے ساڈے ویورز دیکھ کے خوش ہون ماشاءاللہ۔ اچھا، میں ماشاءاللہ اینے ڈبے لائے نیں نا، لوک اکثر پریشان ہوندے نیں، یار تسی مینج کس طریقے نال کردے او؟ سر جی، جے ڈبے تے ایہدے تے غور کرو، ایہدے تے ایہہ ٹیپ لگی اے تے ٹیپ دے اتے ایس لکھیا وا۔ ٹھیک اے۔ ایس دا مطلب اے کہ سپارک۔ ٹھیک اے۔ ایہدے چ ریڈ آئی بچہ وا تے ایہنوں سپارک دینا۔ ایہہ ڈبہ فوکس کرو جی۔ ایس لکھیا، ایہدا مطلب ایہنوں سپارک دینا وا، ایہدے اندر ریڈ آئی بچے نیں اس ٹائم۔ ٹھیک اے۔ تے اوہ آسانی ہوندی اے سانوں فوکس کرن چ وی، دیکھن چ وی تے دکھان چ وی۔ ایہہ ماشاءاللہ جی، ماشاءاللہ اک ہور ہجے ہیچنگ ہوئی اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، آؤ جی، زوم کریں۔ ماشاءاللہ جی، ایہہ ریڈ آئی بچے نیں۔ دوجا بچہ ریڈ آئی۔ ماشاءاللہ جی، اللہ تعالیٰ نظر بد توں بچائے جی۔ ایہہ ماشاءاللہ پیل فیلو دے بچے نیں جی۔ ماشاءاللہ۔ تے ایسے طریقے نال ایہہ تھلے ماشاءاللہ آ جاؤ جی۔ او ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ جی، ایہہ وی ماشاءاللہ پل فیلو دے بچے نیں۔ ایہہ دیکھو جی، ایہہ ماشاءاللہ۔ تے بچے تسیں اگر تہانوں نظر آ رہے ہون تے پوٹے پراپر ماشاءاللہ برڈز نے فیڈ کروایا اے تے مدر فیڈ تے پلدے پئے نیں بچے۔ سر جی، انج ای اے۔ ایہہ لو جی ماشاءاللہ فیمیلاں اگریسو نیں ذرا، مینوں ڈر لگدا ایہناں توں۔ کافی اگریسو فیمیل اے، خیر اسیں کوشش کرنے آں۔ سر، کوئی اور ڈبہ دکھا دیتے ہیں آپ کو، ماشاءاللہ بہت۔ ماشاءاللہ۔ چوہدری صاحب، ماشاءاللہ، اک چیز ویکھ کے بڑی خوشی ہو رہی اے کہ بچے ماشاءاللہ ماں نے پراپر فیڈ کروائے نیں بچے۔ ماشاءاللہ۔ ایہہ چیز کدوں آندی اے؟ جو اسیں برڈ نوں پورا سال سافٹ فوڈ تے اچھیاں خوراکاں دتیاں ہوندیاں نیں، جیہدے نال برڈ بریڈ جو کردا اے تے اچھے طریقے نال۔ سر، بالکل ایسا ہی ہے۔ صرف سیزن توں پہلے نہیں سافٹ فوڈ دینا۔ تھوڑا جیہا تہانوں جی وڈے بچے وی شو کرانے آں۔ ایدھر جی اوہ لگا اے پیئر، میٹنگ ہو رہی اے تے میرے خیال نال سانوں اگے سر جی، اوہ دیکھو نا، اسیں ایہناں دے نال ہن کھلوتے آں، اوہ ماشاءاللہ اوہناں نوں کوئی بھار نہیں، کیونکہ اسیں برڈاں نوں چھیڑدے نہیں، اسیں برڈاں نوں تنگ نہیں کردے، اسیں بالکل اوہناں دے سر تے کھلوتے آں۔ بس، بس، ٹھیک اے، ٹھیک اے۔ تے اسیں اوہناں دے سر تے کھلوتے آں۔ ماشاءاللہ برڈ میٹنگ کر رہے نیں تے قدرت نوں اوہناں دا کم کرن دینا چاہیدا۔ سر، تہاڈے برڈ نوں جے کانفیڈنس ہوئے گا نا کہ یار مینوں ایہناں نے فضول چ تنگ نہیں کرنا، پھڑنا نہیں اے، تاں سر جی اس طرح دا ماحول برڈ فرینڈلی ہو جاندا، بالکل ٹھیک کہہ رہے ہو۔ برڈ فرینڈلی اے ماشاءاللہ جی، لوکاں دی ہاٹ فیورٹ آئٹم۔ لو سر جی، بسم اللہ۔ ماشاءاللہ۔ ڈیکینو۔ ماشاءاللہ۔ پھڑو اک ہور ڈیکینو۔ ماشاءاللہ۔ ایہہ پھڑو اک ہور ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، اللہ تعالیٰ نظر بد توں بچائے۔ آمین، آمین۔ ایہہ سر جی اک کریمینو۔ ماشاءاللہ۔ ایہہ دیکھو جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ نظر بد توں بچائے جی۔ آمین۔ مزہ آیا جی؟ صرف لو برڈ دا شوق نہیں کرنا، اپنا کلیجہ تے دل وی وڈا کرنا اے۔ ایس طرح ڈبے چوں کڈھ کے کوئی نہیں پھڑا دیندا برڈ۔ سر جی دیکھیں، اللہ پہ اعتبار رکھنا چاہیے، اللہ نے دینا ہے آپ کو، اس میں میری کوئی بہادری نہیں ہے۔ پانچ انڈے آئے تھے، ایک انڈا خراب ہوا ہے، چار بچے ہیں، چاروں بچے سیلف ہیں آپ کے سامنے، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ سارے بچے ماں باپ پال رہے ہیں۔ غلط ہو گیا، چار انڈے آئے تھے اور چاروں میں سے چار بچے نکلے ہیں۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، فیڈ ہوئی ہوئی ہے، کھا پی رہے ہیں، انجوائے کر رہے ہیں۔ ماشاءاللہ مختلف۔ اب آپ کو اس کے اندر دکھاتے ہیں جی، لوگ کہتے ہیں جی ریڈ آئی بچہ سروائیو نہیں کر رہا۔ پنجابی وچ۔ اج تسیں، لوک کہندے نیں ریڈ آئی بچہ سروائیو نہیں کر رہیا۔ اج تسیں بڑی دوروں آئے ہو، فوسٹر پیئر ہے سر، تے تہانوں میں اج وکھا دینا۔ ایہہ سر اپنے ہتھ چ ہی پھڑنا، بہتے چھوٹے بچے نیں، میں ذرا۔ سر جی، ایہہ دو گرین اوپلائن پل فیلو نیں ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ 4 آؤٹ آف 4 سر جی۔ ماشاءاللہ جی۔ تے چاروں ہی ماشاءاللہ ریڈ آئی بچے نیں۔ تو لوگ آپ کو مختلف گائیڈ کرتے ہیں کہ دانہ نہیں ڈالنا، سافٹ فوڈ نہیں ڈالنا، سبزہ نہیں ڈالنا۔ میں یہی بچے آپ کو ابھی فوکس کر کے دکھاتا ہوں۔ نہیں جی، دکھانے آں جی اسیں۔ سر جی، ادھر سے دکھائیں۔ اک اک بچہ واسطے دکھاؤ، وڈا بچہ۔ سر جی، دکھائیں، ان کے پوٹے میں۔ ایہہ دیکھو جی۔ ہرا نظر آ رہا ہے؟ ایہہ تہانوں جیہڑا ہرا ہرا نظر آ رہیا سبزی تے ماشاءاللہ۔ اور یہ ریڈ آئی ہے۔ ایہہ ریڈ آئی۔ اور یہ اوپلائن پل فیلو ہے۔ یہ سر جی چھوٹا ہے، ابھی اس کی آنکھیں بھی نہیں کھلی۔ یہ بھی دکھائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ جی بلو پیل فیلو اوپلائن جی۔ تے ایہدے وی پوٹے دے وچ ماشاءاللہ سبزہ نظر آ رہیا اے تے برڈ ماشاءاللہ پراپر فیڈ ہوئے نیں۔ اللہ تعالیٰ نظر بد توں بچائے جی، ماشاءاللہ۔ آمین، آمین سر جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سر جی، یہ اللہ کی طرف سے ہے، آپ نے صرف اچھی ڈائٹ دینی ہے، اچھی خوراک دینی ہے سر۔ پھر اکثر لوگ شکایت کرتے ہیں جی، بڑا بریڈر جو ہے اس کے ریٹ زیادہ ہے، یہ وہ۔ سر، یہ دیکھیں، اس کے خرچے اس حساب سے ہیں، اس کے ایکسپینسز ہیں۔ اگر وہ ریٹ زیادہ نہیں ہے تو کم سے کم وہ اس ریٹ پہ سیل کر رہا ہے جو مارکیٹ کا ریٹ ہے۔ تو یہ ماشاءاللہ آپ کے سامنے ہے سر۔ کوئی کہتا ہے جی چھنی نہیں ڈالنی، گیلا دانہ نہیں ڈالنا، سبزہ نہیں ڈالنا، ریڈ آئی بچہ ہے اس کو یہ وہ، سر سارا کچھ سب اللہ دے سپرد۔ اللہ کے حوالے۔ اچھا، میں اک چیز ضرور کہنا چاہواں گا، انشاءاللہ مینوں اج ایتھے وزٹ کر کے اک چیز تے سمجھ آئی اے کہ قاسم چوہدری صاحب کول جیہڑے وی فینسیئر نوں برڈ جائے گا نا، کوئی وی برڈ اگر لینا ہے گا، تے انشاءاللہ مارکیٹ پرائس توں وی سستا برڈ ملے گا۔ مینوں ایہناں دی طبیعت توں محسوس ہویا کہ ایہہ کہندے نیں کہ جی کوئی میرے کول آ گیا نا، خالی نہ جائے، کچھ نہ کچھ لے کے جائے، سب روزگار کمان تے عزت دار آسان روزگار کمان۔ آمین، آمین، آمین۔ اچھا چوہدری صاحب، ادھر سانوں اک وڈی ساری فلائٹ نظر آ رہی اے، ایہہ چ برڈز وی نیں۔ جی سر۔ تے سر، ایہناں نوں بریڈ تے نہیں لایا، ایہناں نوں موجاں کرا رہے ہو، پھرو ترو۔ سر جی، یہ ایکسٹراز کے طور پہ رکھے ہوئے ہیں۔ پار بلو اوپلائن کے میل ہیں اور فیمیلز ہیں۔ اس کے اندر ڈیکینو کا میل پڑا ہوا ہے، ڈیلوٹ اوپلائن کا ایک میل ہے، ایک فیمیل ہے، کچھ سپلٹ پیل فیلوز کے برڈ ہیں بیچ میں پڑے ہوئے۔ یہ برڈ نا ایکسٹراز کے طور پہ رکھے ہوئے ہیں سارے، تو یہ ذرا انجوائے کرتے رہیں۔ اگر خدا نہ خواستہ، اللہ نہ کرے، کہیں ضرورت پڑتی ہے تو پھر اس میں سے گھر میں برڈ ہوگا اویلیبل۔ چلو جی، اللہ نہ کرے تہانوں ضرورت پوے، ایہہ ایتھے ہی رہن تے تسی مئی دے مہینے تک سوہنی بریڈ لؤ، جیہڑے برڈ لگے نیں۔ سر، میں مارچ تک بریڈ لیتا ہوں۔ مارچ دے دو کلچز؟ سر، مارچ تک دو آ جائیں، تین آ جائیں، چار آ جائیں، مارچ تک۔ نارملی دو کلچز؟ نہیں، مطلب فوسٹر ہو جاتے ہیں، تین چار کلچ آ جاتے ہیں ایزیلی۔ فوسٹرنگ۔ لیکن اس کے بعد میں مارچ میں ختم کر دیتا ہوں، میں اس کے بعد بریڈ نہیں لیتا۔ بہت اچھے، بالکل ٹھیک ہو گیا۔ برڈ کو پراپر ریسٹ دیتا ہوں۔ میرے خیال نال ایس ایویری وچ کوئی جگہ ایسی نہیں رہی جیہڑی اسی تہانوں نہ دکھائی ہوئے۔ تے ماشاءاللہ طبیعت ہری بھری ہو گئی ہے۔ میں پہلے وی تہانوں دسیا ہے، اگر میرا کیمرے مین تہانوں دکھا سکے کہ ایتھے صفائی ستھرائی دا جنا کو مزیدار ماحول ہے نا۔ تے جناب، لو برڈ نوں صفائی بہت پسند ہوندی ہے۔ تسی دیکھ سکدے ہو ہر طرف ماشاءاللہ صفائی۔ چوہدری صاحب، کوئی خاص بندے رکھے نیں صفائی واسطے؟ نہیں سر جی، خود ہی کرتے ہیں۔ جو وی لندن توں بندہ آ کے ایتھے لو برڈ دے شوق چ صفائیاں وی کر رہیا۔ ویری گڈ سر۔ کرنا پیندا ہے، بزنس وی ہے، شوق وی ہے، کم وی ہے۔ سر، بزنس بے شک میں ماننا واں، لیکن ایہہ کم شوق دے گے۔ سر، شوق کے ساتھ ہی آپ ہے نا، دیکھیں، آپ کی شوق اگر آپ کو انکم بھی دے رہا ہے تو اس سے بہتر اور کیا چیز ہے؟ سمجھ لگ رہی جے؟ اسی انج لت لت رکھ کے بیٹھ جاندے آں، ملازم اگے رکھ دیندے جی، کردے جاؤ، تے چوہدری صاحب کہہ رہے جی میں خود کر رہیا واں صفائی ستھرائی دا۔ سر، میرے ماشاءاللہ اسی تن بندے آں جی جیہڑے ایتھے کر رہے آں۔ ٹھیک ہے۔ تے اک میرا کزن اے، اک میرے کول ہور منڈا وا، تے اسی تن بندے رل کے اس شیڈ نوں چلا رہے آں جی ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ میں ذرا کتے باہر آنا جانا وی ہووے نا، تاں مینوں پتا ہوندا پچھے میرے پراپر اوہ بندے نیں۔ شیخ صاحب دے نال ہی نظر آندے نیں، لیکن اسی ایہناں نوں ایل ایس پی دے شو دے وچ ملاقات ہوئی سی، شیخ صاحب دے نال آئے سن ایہہ، تے میں چوہدری صاحب نوں کہیا سی، چوہدری صاحب، میں فیصل آباد وزٹ کرنا چاہندا ہاں، اس ٹائم تے اوہناں کہیا جی جیہڑا دل کردا ہے، جس ٹائم دل کردا ہے، کال کر کے۔ تہاڈا اپنا گھر ہے، میں 24 آور ایتھے ہی ہونا سر جی۔ اچھا چوہدری صاحب، ایہہ اک تہاڈے پچھے کیمرہ لگا ہے تھیلے کر کے، ایہہ کس کر کے لایا، ساڈے دوستاں نوں دسو جی ذرا۔ سر جی، بعض دفعہ پیئر باؤنڈ نہیں ہو رہیا ہوندا تے اوہدی ایکٹیویٹی نوٹ کرن واسطے ایہہ کیمرہ لایا وا۔ بالکل ٹھیک۔ تاکہ ایہنوں دور بیٹھ کے نا ٹی وی تے یا سکرین تے دیکھیا جاوے کہ پیئر the activity کی ہے۔ ایتھے مینوں سکرین وی اک نظر آ رہی ہے، دکھاؤ جی سکرین۔ ایہدے اتے اوہ پیئر نظر آ رہیا جی۔ ہاں جی، ایہہ ہن دیکھ سکدے نا جی، اک برڈ ایدھر بیٹھا وا، اک برڈ ایہہ، ایہہ ہن دونوں برڈ ایدھر سٹک تے آ کے بہہ گئے۔ ٹھیک ہے۔ اوہناں نوں نظر بس ہے کہ برڈ دے اسی کول نہیں جانا، اسی دوروں بہہ کے ایہناں نوں نوٹ کرنا کہ ایہہ کر کی رہے نیں۔ ٹھیک ہے۔ جے تے اک دوجے نوں فیڈ کرانا شروع ہو گئے، باؤنڈ ہو گئے، تے فیر کیمرہ ایتھوں موو ہو کے نیکسٹ پیئرنگ تے چلے جائے گا۔ ہاں جی، دسو فیر، مزہ آیا جے کہ نہیں شوق ویکھ کے؟ اچھا چوہدری صاحب، سانوں، ساڈے دوستاں دا جو کھڑکیاں، ماشاءاللہ، میں رحیم علی ڈھلوں صاحب ول گیا ساں، اوتھے وی کمال سی ایئر وینٹیلیشن، تے اوہ چیز مینوں اوتھے محسوس ہو رہی ہے کہ چاروں پاسے کھڑکیاں ہی کھڑکیاں نیں، ایگزاسٹ وی نظر آ رہے نیں مینوں، پکھے وی نظر آ رہے نیں، تے ایس حوالے نال، وینٹیلیشن دے حوالے نال ساڈے دوستاں نوں تھوڑا گائیڈ کرو جی۔ سر جی، وینٹیلیشن تہاڈے شیڈ چ جنی چنگی ہوئے گی، اونا تہاڈا برڈ چنگا بریڈ کرے گا۔ ٹھیک ہے۔ تہاڈی ڈیڈ ان شیل گھٹ ہوئے گا تہاڈے کول۔ ٹھیک ہے۔ تہاڈے بچے گھٹ مرن گے، کیونکہ برڈ ایہہ ٹھنڈے موسم the bird ہے۔ ٹھیک ہے۔ ایہنوں ہن سردی چاہیدی ہے۔ اسی غلطی کتھے آ کے کردے آں کہ ہن جداں ہی تھوڑا ٹیمپریچر ڈاؤن ہونا وا، اسی ہیٹر چلا دینے نیں۔ جی، جی۔ سر جی، میرے شیڈ چ نہ پچھلے سال ہیٹر چلیا کوئی، ٹھیک ہے۔ نہ اس سال چلنا وا۔ حالانکہ کافی کھلا علاقہ ہے۔ سر، سارا دن کھلا رہے گا، ٹھنڈ ہووے اندر، جو مرضی ٹیمپریچر ہووے، برڈ نوں پراپر موسم انجوائے کرن دینا۔ ماشاءاللہ، بالکل ٹھیک ہو گیا۔ تے ہر بندے نوں میں ایہی کہنا یار، جدوں وی تسی آنا، بس دس دیو مینوں کہ اسی آ رہے آں۔ ایہہ چوہدری صاحب دی بہت محبت ہے جی کہ چوہدری صاحب نے سانوں اینا ٹائم دتا ہے۔ تے ہن ذرا تھوڑا باہر وزٹ کرنے آں تے اوہدے بعد سر وائنڈ اپ کرنے آں۔ لو برڈ دے سیٹ اپ توں بعد تے ہن ایتھے اسی وزٹ کرن لگے، ایتھے وی کچھ پرندے تے کچھ جانور نظر آ رہے نیں چوہدری صاحب۔ تے ساڈے دوستاں جائے تے منی زو لگ رہیا جی ماشاءاللہ مینوں۔ سر جی، چھوٹا جیہا ماحول اک بنایا ہے ایتھے۔ بہت مزہ آیا جی ماشاءاللہ۔ سر، ایہہ ہسکی رکھے نیں، اوہ پچھے ہسکی۔ اچھا جی، ہسکی وی البائنو جے؟ ہاں جی، البائنو نیں جی، لیکن ایہہ بلو آئیز دے نیں۔ چلو کوئی گل نہیں، بلو آئیز وی آ رہے نیں جلدی۔ ایہہ دیکھو جی، وائٹ کلر دے ہسکیز۔ فیر ایہہ ٹرکی رکھے نیں، بس انج ہی پھردے رہندے نیں جی، گراؤنڈ چ پھردے چنگے لگدے نیں۔ ٹھیک ہو گیا جی۔ بڑا خوبصورت سبزہ وی دوستو ایتھے نظر آ رہیا ہے، جیہڑا برڈز واسطے آکسیجن دا کم کردا ہے تے بڑا مزہ آندا ہے جی۔ چوہدری صاحب، ایدھر کی ہے؟ چاچا، کھولو ایہنوں۔ سر جی، ایدھر اندر اک تحفہ وا جی تہاڈے واسطے، وکھانے آں۔ تالا کھولو۔ سر جی، ایہہ ماشاءاللہ شیر رکھے نیں جی ایتھے تھلے۔ ٹھیک ہو گیا۔ تے اوہناں دا وی کدی کدی شوق کر لیندے آں۔ کدی کدی شوق کر لیندے نیں۔ آؤ جی، تہانوں وزٹ کرانے آں۔ آئیو سر۔ سلطان۔ ایہہ سر جی ساڈا ایہہ والا جیہڑا پالتو شیر اے سلطان۔ فیر ایہہ جنگلی اک پیئر اے جی۔ میں دروازہ بند کر دیاں۔ کوئی گل نئیں، ٹینشن نہ لو۔ ایہنوں کھولو، شاید باہر آ جائے۔ نہیں، وہ دوپہر کے ٹائم باہر نہیں آتے۔ اچھا۔ وہ نکالتے نہیں۔ یہ سر جی جنگلی شیر۔ ریئل؟ وہ اندر بیٹھا ہے۔ ہاں جی؟ سر، ریئل وائلڈ؟ Real wild. اسیں بھائی لو برڈ والے ہیگے آں، سانوں تاں ڈر۔ ایتھے جی فیمیل لائن اے۔ ایہہ سر جی اک دوست نے کل گفٹ بھیجیا اے۔ دکھاؤ جی، بہت خوبصورت۔ ایہہ تہاڈے پنڈاں والیاں نوں سمجھ لگ جانی اے کی اے جی۔ جنوبی پنجاب والیو، مینوں تے کوئی ایہناں دا نئیں اینا پتہ ہیگا، لیکن میں امید کرنا واں، کٹدا تے نئیں اے؟ سر جی، ایہہ بل ٹیریئر۔ ایہہ بچہ کہ وڈا اے؟ بچہ۔ گفٹ آیا جی۔ مینوں تے ایہناں دے بارے کجھ پتہ نئیں، لیکن چودھری صاحب نے کہیا کہ تہاڈی جیہی ورکنگ اے، پنڈاں والیاں نوں پتہ لگ جائے گا کہ ایہہ کی چیز اے۔ اچھا، مینوں اچھا، ایہہ وی البائنو جے۔ سر جی، اچھا، مینوں بعد چوں پتہ لگا کہ ایہہ جیہڑا وا، ایہہ بولدا نئیں، مطلب ایہنوں بولا ہوندا وا، ایہہ نسل بولی اے۔ ایہنوں سن نئیں سکدی۔ سن نئیں سکدی اے۔ اچھا جی۔ تینوں دیکھ کے ری ایکٹ کردی اے۔ ٹھیک اے۔ ماشاءاللہ جی، بڑا مزہ آیا جی ویکھ کے۔ چاچا، اودھر خرگوش رات نوں چھڈیا سیگا، کڈھ لے۔ لو جی، خرگوش وی ہیگے نیں جی ایتھے۔ ارے، اودھر خرگوش وی نیں، گھوڑے وی نیں اپنے کول۔ ایہہ ایوری کلچرسٹ، شیخ صاحب اکثر ذکر کردے نیں۔ تے ایہہ سر اک منی زو محسوس ہویا مینوں اوتھے آ کے، تے مزہ آیا شوق ویکھ کے کہ یار ماشاءاللہ کسے نے اگر ایوری کلچرسٹ ہون دا کم کیتا اے۔ تے قاسم چودھری صاحب نے شیر وی ایتھے نظر آئے نیں، ببر شیر، اوہدے بعد ڈاگز وی نظر آئے نیں، اوہدے بعد کجھ ایہنوں کی کہندے نیں جی؟ سر، ٹرکی۔ ٹرکی وی نظر آئی، اودھر چکور وی نظر آئے نیں۔ اک کونج وی پھر رہی اے جی ایتھے۔ اچھا، اوہ ہسکیز وی نیں، اوہ وی البائنو۔ ایہنوں کی کہندے نیں جی؟ ایہہ بل ٹیریئر۔ بل ٹیریئر وی نظر آئے نیں، اوہ وی البائنو۔ اپنے کول البائنو دی کوئی نہ کوئی گل ہے جی۔ اپنے گھوڑے وی البائنو جے کھلوتے نیں۔ اچھا جی، ماشاءاللہ، قریب ای نیں تے دکھا دیاں گے۔ سارا ایہہ پچھے نیں جیہڑے نیں، آ جاؤ۔ آؤ جی چودھری صاحب، ایدھر وی سانوں کوئی ماشاءاللہ۔ سر جی، ایہہ بکرے۔ ماشاءاللہ۔ ایہہ جی انبیاء علیہ السلام دی سنت وی اے۔ تمام انبیاء علیہ السلام نے جی ایس شوق دے اتے کم کیتا اے، بکریاں پالیاں نیں۔ کوئی نبی ایسے نئیں جنہاں نے بکری نہ پالی ہوئے۔ ماشاءاللہ، بہت خوبصورت شوق اے۔ سوہنے سوہنے ماشاءاللہ بچے وی نظر آ رہے نیں جی۔ ہاں جی۔ اچھا چودھری صاحب، ایہہ ساری جگہ اپنے کول؟ سر جی، ایہہ ساری جگہ میرے پارٹنر دی اے۔ ٹھیک اے۔ تے ایہہ ماشاءاللہ جی، ایدھر گھوڑے رکھے نیں جی، جیہنوں نکرے کہی دا۔ ایہہ وی البائنو جے نیں۔ ایہہ اپنی زبان نال نکرے کہہ رہے نیں، لیکن مینوں البائنو نظر آ رہے نیں۔ گھوڑے چٹے۔ گھوڑے۔ اچھا چوہدری صاحب، کوئی رائیڈنگ دا وی شوق رکھدے او کہ نئیں؟ سر، شوق تاں بہت آ۔ اچھا۔ لیکن ایتھے نئیں کری دا، ایہہ نیزہ بازی واسطے ایہہ گھوڑے نیں۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی۔ جی ماشاءاللہ، بہت خوبصورت جی۔ آؤ اگے تہانوں ایہناں دیاں فیمیلاں۔ اچھا جی، ایہہ زو ختم نئیں ہویا تہاڈا جی؟ سر جی، اگے وی ہجے ہور وی ہیگا کم۔ آؤ جی، اگے چلیے جی، ماشاءاللہ۔ اگے وی ایدھر مینوں کجھ وہڑے نظر آ رہے نیں۔ وہڑے لئے نیں جی، ایہہ ماشاءاللہ میرے پارٹنر دے نیں۔ ایہناں دی قربانی ہوئے گی 2029 چ انشاءاللہ تعالیٰ۔ 4 توں 5 سال بعد ایہہ تیار ہون گے۔ ایہہ دیسی نیں جی؟ سر جی، ایہہ نئیں مینوں ایہناں دا اینا نئیں پتا۔ ماشاءاللہ۔ اک ولایتی، اک چولستانی، کوئی اس طرح دا ہے سین۔ اوہ اگے اس سائیڈ تے ایہہ مجھاں نیں جی، خالص دُدھ پین واسطے ایتھے ای۔ بہت اچھے۔ چاہے خالص۔ منی زو سر، منی زو۔ منی زو سر جی، بہت وڈا زو بن گیا سر جی۔ ایہہ نکرے گھوڑیاں نیں، اوہناں دی بریڈ آئی ہے جی، البائنو دے بچے۔ لو جی دوستو، ایہہ تسی ویکھ سکدے او، ایہہ فیمیل اپنی ماں دے نال بچہ ایس ٹائم موجود اے۔ ایہہ اک ہور ہے جی۔ ایہہ اک ہور ہے جی۔ نکرے نیں سارے ماشاءاللہ۔ ایہدے نال ایہہ بچہ وا۔ ایہہ سر جی میری پسند آ۔ ایہہ مشکا گھوڑا، گھوڑی۔ ایہہ بلیک والی؟ ہاں جی، ایہنوں مشکا کہی دا۔ ماشاءاللہ۔ تے ایہہ بچہ میری پسند آ، بلیک والا۔ بہت خوبصورت ہے جی۔ سر، ایہہ جنے وی تسی جناب، جنے وی پنجابی لو برڈ دے ویورز دیکھدے پئے نیں نا، ایہہ سارے دے سارے جنے تہانوں ہارسز نظر آئے نیں، میئرز نظر آئیاں نیں، گھوڑیاں نظر آئیاں نیں، ایہہ سارے سپورٹس اینیمل ہیگے نیں۔ جیسا کہ چوہدری صاحب نے دسیا کہ ایہہ نیزہ بازی۔ نیزہ بازی وچ استعمال ہوندے تے بڑا خوبصورت اوہ کھیل ہے ماشاءاللہ۔ پاکستان چ بہت شوق نال بہت شوق نال کھیڈیا جاندا ہے۔ کھیڈیا جاندا وا۔ اوہناں واسطے تیار ہو رہے سارے۔ ماشاءاللہ، اوہ ویکھو جی، اک بچہ وی باہر آیا جی، اوہ دیکھو۔ دونوں بچے نیں جی، ایہہ وی بچہ، اوہ وی بچہ، اوہ بلیک والا وی بچہ وا۔ ماشاءاللہ، اک ایدھر وی بچہ ہے جی، بچہ وا، ماشاءاللہ۔ ہاں جی دوستو، مزہ آیا ہے شوق دیکھ کے۔ چوہدری صاحب ماشاءاللہ بڑا سوہنا شوق ہے تے ساڈا شوق تے لو برڈ دا۔ بالکل۔ اسی لو برڈ دے پروموٹر ہاں، لیکن اسی چاہ رہے ہاں کہ ہر پاکستانی اچھے طریقے دے نال آسان روزگار، عزت دار روزگار گھر بیٹھے کمائے۔ خاص طور تے اوہ عورتاں، میریاں بھیناں، میریاں بیٹیاں، جیہڑیاں اپنے باپ دا، اپنے ہسبینڈ the ہتھ ونڈانا چاہندیاں نیں تے اوہ لو برڈ دا شوق کرن۔ ماشاءاللہ، قاسم چوہدری صاحب جیسیاں شخصیات دیکھو تسی کہ یو کے جان دی لوکاں دی خواہش ہوندی کہ یو کے چلے جائیے، تے یو کے توں پاکستان آئے نیں جی لو برڈ دے شوق واسطے۔ چوہدری صاحب، مینوں نا ویڈیو کافی لمبی ہو گئی ہے، تسی سانوں ایس بک دے حوالے نال دسو۔ تقریباً ہر فینسیئر، لو برڈ فینسیئر نوں ایس بک دے بارے چ پتہ ہیگا، لیکن ایہہ ایتھے پئی ہے تے پڑھدے نیں۔ تے علم تے پڑھن نال تے ملن نال تے سکھن نال ہی آندا ہے۔ تے جدوں بندہ علم اگے پھیلاندا ہے تے مزید آندا ہے۔ چوہدری صاحب، لو برڈ کمپینڈیم دے بارے دے وچ ساڈے دوستاں نال کوئی گل شیئر کرنا چاہو گے؟ سر جی، لو برڈ دے اندر ایہنوں کہیا جاندا ہے لو برڈ دی بائبل آ۔ ٹھیک ہے۔ کہ مطلب لو برڈ توں ریلیٹڈ ہر انفارمیشن ایہدے اندر ہیگی ہے۔ ٹھیک ہے۔ کیہڑی پیئرنگ لانی ہے، کیہڑا برڈ آ، اوہدا کی نام آ، اس برڈ نوں کسے دوجے کیہڑے برڈ نال تسی بریڈ کراؤ گے، کی اوہدی میوٹیشن آئے گی، اگے کی اوہدی رزلٹ آئے گا، ڈفرنٹ چیزاں نیں ایہدے اندر۔ ٹھیک ہے۔ تے پڑھنی چاہیدی ہے بہت، مطلب نالج دی ہیگی ہے۔ اچھا چوہدری صاحب، نوید شیخ صاحب اگر ایہہ ویڈیو ویکھن تے میں شیخ صاحب نوں اک گل کہنا چاہواں گا، ایہدے چ بہت ساریاں چیزاں ایسیاں نیں جیہڑیاں ہن نویاں ایڈ ہو گئیاں، جیسا ایکوا پیل فیلو اوپالائن ہے، جی۔ گرے ونگ ہے، اوہدا ذکر ایہدے چ؟ سر، گرے ونگ دا ذکر ہیگا ایہدے اندر۔ ٹھیک ہے۔ ایکوا اوپالائن دا میرے خیال چ ایکوا اوہدا ہیگا وا ذکر ساڈے ایہدے اندر نا، لیکن روزی گولی دے اندر ہے۔ ٹھیک ہے۔ تے اوہدے بعد ڈن فیلو؟ اوہ وی ہیگا۔ ایہدا ذکر ڈن فیلو دا وی ایہدے چ ہیگا؟ سارا ہیگا۔ ٹھیک ہے۔ سر جی، اوہ ساڈے توں بہت اگے نیں، اسی اجے بہت پچھے آں اوہناں چیزاں چ۔ اسیں جی، میں بک بڑی لبھی اے، لیکن مینوں لبھی کوئی نئیں پاکستان وچوں۔ تے چوہدری صاحب کول ایہہ بک پئی اے، تے چوہدری صاحب نوں میں ریکویسٹ کر دتی اے، چوہدری صاحب، جس دن تسیں لندن جانا اے، تسیں میرے واسطے ایہہ بک لے کے آنی اے۔ ٹھیک اے چوہدری صاحب؟ سر، لندن سے ملتے نہیں ہیں، لے کے میں لازمی آؤں گا۔ سر، تسیں اوتھوں جرمنی چل جانا، اوتھے کیہڑا ویزا لوانا پیندا اے؟ نال ای گڈی دے وچ بہہ کے تے جرمنی چلے جاؤ، فرانس چلے جاؤ۔ تے تسیں ساڈے واسطے بک لے کے آنی اے، کیونکہ اسیں اوہ جیہڑی فائل ہوندی اے نا، جیہڑی واٹس ایپ دے وچ چلدی اے، اوہ اس تے بک پڑھی اے، لیکن جو بک دے نال، اک کتاب دے نال ہم بستری کرن دا مزہ آندا اے نا رات نوں، اوہ اک کتاب دا شوقین ای جان سکدا اے کہ جو بندہ کتاب اپنے تکیے دے نال رکھ کے سوندا اے۔ ٹھیک اے جی، تے ایہہ اک شوق اے، ٹھیک اے، ایہنوں کوئی مذہبی حوالے دے نال نہ لے کے جائے، ایہہ شوق اے۔ قرآن پاک توں افضل کتاب کوئی نئیں، لیکن اگر تسیں کجھ سکھنا اے ایس حوالے نال، لبڑ دے حوالے نال، تے تہانوں جناب ایہہ کتاباں پڑھنیاں پین گیاں۔ گھر بیٹھے اوہدے کول سن لیا تے اوہدے کول سن لیا، تے فیر برڈ مروا لیا تے فیر نقصان کر لیا، تے فیر پا تا جی 5000 روپے البائنو وکنا اے اسلام آباد دے وچ۔ لاہور تے بھائی جان 18,000 ریٹ جے۔ تے سستی شہرت نئیں لینی چاہیدی، اوہ وقتی طور تے تے ضرور ہوندی اے، لیکن نہیں سر جی، نیگیٹیوٹی سے دور رہنا چاہیے بندے کو، کام کرنا چاہیے۔ جس ٹائم تک تسیں ورکنگ کردے او، لوکاں نوں نظر آندی کہ تسیں کم کر رہے او، ٹھیک اے جی، تے فیر جو اللہ تعالیٰ عزت تے شہرت عطا فرماندا اے، اوہدا کوئی جوڑ نئیں گا۔ چوہدری صاحب، ساڈے پنجابی لو برڈ چینل دے حوالے دے نال تے پنجابی لو برڈز ویورز دے حوالے دے نال تسیں کوئی پیغام دینا چاہو اس ویڈیو دے حوالے نال؟ ماشاءاللہ، بڑی خوشی ہوئی۔ بھائی میرے کول سپیشلی لاہور توں چل کے آئے نیں، پنجابی چینل تہاڈے لوکاں واسطے آئے نیں، تے میں تے دعا کر سکدا ساریاں واسطے کہ اللہ تعالیٰ سانوں ساریاں نوں برکت عطا فرمائے اس کم دے اندر، اس کاروبار دے اندر۔ تے بھائی دی مہربانی ہے، بہت شکریہ سر آپ کے آنے کا بھی۔ تو اللہ تعالیٰ آپ کے کام میں بھی برکت عطا فرمائے سر۔ سر، تسیں سانوں ٹائم دتا، سانوں بہت کجھ سکھن نوں ایتھوں ملیا۔ سر، بہت شکریہ۔ دعاؤں میں بس آپ یاد رکھیے گا، دعا کیجیے گا ہمارے لیے، ہم آپ کے لیے کریں گے۔ انشاءاللہ۔ فی امان اللہ۔ جی، ہسدے رہو تے وسدے رہو، خوش رہو تے کوشش کرو کہ تہاڈے توں کسے نوں خوشی ملے، کیونکہ کسے مومن دے دل چ خوشی داخل کرن دا جو اجر و ثواب اے تے جو غیب توں مدد آندی اے فیر اس انسان واسطے جو کسے دے دل چ خوشی داخل کردا اے، اوہ کسے طریقے نال وی ہوئے، گل کر کے ہوئے، کوئی فنانشلی سپورٹ کر کے ہوئے، یا کسے حوالے دے نال وی ہوئے، اوہدا جو اجر اللہ عطا فرماندا اے، اوہ اللہ ہی جاندا اے۔ تے اج جی چوہدری قاسم صاحب دے نال ملاقات ہوئی، طبیعت ہری بھری ہو گئی، خوش ہو گیا دل۔ تے جی چوہدری صاحب، تہاڈا بہت شکریہ، تسیں سانوں ٹائم دتا۔ جزاک اللہ جی۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ السلام علیکم۔